محترم سامعین و ناظرین، شاکر شجابادی صاحب کے آج کے دوڑے آپ کی خدمت میں پیش کرتا ہوں۔ آج کا پہلا دوڑا ہے تو سادہ بن نہ بن دل بر، تو سادہ بن نہ بن دل بر ہے گال صفا اساں تیرے ہیں۔ تو سادہ بن نہ بن دل بر ہے گال صفا اساں تیرے ہیں۔ دے گوڈے نال تو جا ساکوں یا دور بلا اساں تیرے ہیں۔ تو سادہ بن نہ بن دل بر ہے گال صفا اساں تیرے ہیں۔ دے گوڈے نال تو جا ساکوں یا دور بلا اساں تیرے ہیں۔ ساڈے دوہیں ہاتھ ہن اکھیں تے، ساڈے دوہیں ہاتھ ہن اکھیں تے جے جی قسم چوا اساں تیرے ہیں۔ ساڈے دوہیں ہاتھ ہن اکھیں تے جے جی قسم چوا اساں تیرے ہیں۔ رکھ آپ غلامی وچ شاکر یا ویچ وٹا اساں تیرے ہیں۔ کیا بات! تو سادہ بننا بن دل بر ہے گال صفا اساں تیرے ہیں۔ دے گوڈے نال تو جا ساکوں یا دور بلا اساں تیرے ہیں۔ یہاں بہت پرلطف شعر ہے۔ جو بھی آئے ہیں نزدیک ہے بیٹھے ہے تیرے، جو بھی آئے ہیں نزدیک ہی بیٹھے ہے تیرے، ہم کہاں تک تیرے پہلو سے سرکتے جائیں۔ جو بھی آئے ہیں نزدیک ہی بیٹھے ہے تیرے، ہم کہاں تک تیرے پہلو سے سرکتے جائیں۔ تو سادہ بننا بن دل بر ہے گال صفا اساں تیرے ہیں۔ دے گوڈے نال تو جا ساکوں یا دور بلا اساں تیرے ہیں۔ ساڈے دوہیں ہاتھ ہن اکھیں تے جے جی قسم چوا اساں تیرے ہیں۔ رکھ آپ غلامی وچ شاکر یا ویچ وٹا اساں تیرے ہیں۔ ترجمہ اس کا کچھ یوں بنے گا، تم میرے بنو یا نہ بنو، صاف بات یہ ہے کہ میں تمہارا، مجھے اپنے گھٹنے کے پاس بٹھاؤ یا محفل میں بزم میں اپنی دور کہیں بٹھاؤ، میں ہر حال میں تمہارا۔ میں اپنی دونوں آنکھوں پر ہاتھ رکھ کر قسم اٹھاتا ہوں، قسم کھاتا ہوں کہ میں فقط تمہارا۔ اب یہ تمہاری مرضی پر منحصر ہے کہ تم مجھے اپنا نوکر بنا کر رکھو یا مجھے غلام بنا کر کسی اور کے ہاتھ بیچ دو۔ آج کا اگلا دوڑا ہے، دیندا جرت خدا مل گھن گھندا ایو باغ جنت دا سارا۔ دیندا جرت خدا مل گھن گھندا ایو باغ جنت دا سارا۔ ایک خاص مقام تے دل بر کو پا دیندا ایک چوبارا۔ دیندا جرت خدا مل گھن گھندا ایو باغ جنت دا سارا۔ ایک خاص مقام تے دل بر کو پا دیندا ایک چوبارا۔ اندے قدمی کھیر تے ماکھی دی ہر نہر دا رکھ تے کنارا۔ اندے قدمے کھیر تے ماکھی دی، اندے قدمے کھیر تے ماکھی دی ہر نہر دا رکھ تے کنارا۔ لا کرسی عرض کریندا میں بہ شاکر دے سردارا۔ اندے قدمے کھیر تے ماکھی دی ہر نہر دا رکھ تے کنارا۔ لا کرسی عرض کریندا میں بہ شاکر دا سردارا۔ دیندا جرت خدا مل گھن گھندا ایو باغ جنت دا سارا۔ ایک خاص مقام تے دل بر کو پا دیندا ایک چوبارا۔ اندے قدمے کھیر تے ماکھی دی ہر نہر دا رکھ تے کنارا۔ لا کرسی عرض کریندا میں بہ شاکر دے سردارا۔ اگر خدا مجھے توفیق بخشتا، ہمت بخشتا، تو میں جنت کا سارا باغ خرید لیتا اور ایک خاص مقام پر اپنے محبوب کو ایک ایسا محل بنوا کے دیتا
जैसा कि तस्वीर में नजर आ रहा है, एक ऐसा महल बनवाता जिसके किनारों पर दूध और शहद की नहरें होती, जिनके किनारे कुर्सी रखवा के कहता, ऐ मेरे महबूब मालिक, आओ इस कुर्सी पर तशरीफ रखो। आज का तीसरा दोड़ा है, सारी उम्र तेरी अट कट दी, मेरे हाल ते खास मेहर रह गई। सारी उम्र तेरी अट कट दी, मेरे हाल ते खास मेहर रह गई। तेरा झेड़ा लोझना खत्म थिया, तेरा झेड़ा लोझना खत्म थिया, तेरी कावड़ महब सफर रह गई। तेरी रुसन दी आदत शाकिर ते बन मौत दा नित मंजर रह गई। तेरी रुसन दी आदत शाकिर ते बन मौत दा नित मंजर रह गई। तूने पुज गई नौबत पटड़े तई, उमें चंद तेरी कुरसर रह गई। सारी उम्र तेरी अट कट दी, मेरे हाल ते खास मेहर रह गई। तेरा झेड़ा लोचना खत्म थिया, तेरी कावड़ महब सफर रह गई। तेरी रुसन दी आदत शाकिर ते बन मौत दा नित मंजर रह गई। तूने पुज गई नौबत पटड़े तई, उमें चंद तेरी कुरसर रह गई। ऐ दोस्त, तुम सारी उम्र मुझसे लड़ते उलझते रहे, तुम्हारा लड़ना झगड़ना कभी खत्म ना हुआ। तुम्हारी नाराजगी और गुस्सा सारी जिंदगी मेरे दम के साथ साथ रहा। तुम्हारे रूठने की आदत मुझे मौत की तरफ धकेलती रही। अगरचे मैं मौत के दहाने पर पहुंच गया, मगर तुम्हारी जिद और जुल्म उसी तरह जारी रहा।